بڑا صاحب کمال کون ملے اندے نال سبحان اللہ سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال۔ توجہ میری طرف۔ اور ہمارا ایمان ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام جیسا اس پوری کائنات کے اندر اللہ نے پیدا ہی نہیں کیا، تو یہی بات میں کہہ رہا ہوں کہ سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال، اوندا حسن و جمال بے مثال کون ملے اندے نال، سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال۔ اور اگلا جملہ میں بولنے لگا ہوں جو اگر آپ کو سمجھ ہے، آپ کی سبحان اللہ آئے گی تو مجھے پتہ چلے گا کہ آپ لوگ سن رہے ہیں۔ توجہ کیجئے گا کہ اس دے جمال وانگوں کس دا جمال نہیں، اس با کمال دے کوئی ملدی مثال نہیں۔ اس دے جمال وانگوں کس دا جمال نہیں، اس با کمال دے کوئی ملدی مثال نہیں۔ اندی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال، اوندا حسن و جمال بے مثال کون ملے اندے نال، سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال۔ اور فوز و فلا دیا سر سر صدائی دے وے، اور پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے۔ فوز و فلا دیا سر سر صدائی دے وے، پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے، پتھر زمانہ مارے ولوی دعائیں دے وے۔ او کریم المزاج کرے دلاں تے راج، او کریم المزاج کرے دلاں تے راج کون ملے اندے نال، اوندا حسن و جمال بے مثال کون ملے اندے نال، سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال۔ اور سجدے کریندا آیا لب بھی ہلیندا آیا، امت دے کیتے سونا منتاں کریندا آیا۔ سجدے کریندا آیا لب بھی ہلیندا آیا، امت دے کیتے سونا منتاں کریندا آیا۔ اندی شان بلے بلے اندے نال کون رلے کون ملے اندے نال، اوندا حسن و جمال بے مثال کون ملے اندے نال، سونا آمنا دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال۔